دوبر ظہر امام سمن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجۃ ابن الحسن نہار ولیوں حافظ ارزکات امن وطمت بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین یا باب الحوائج ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد دعا ہے مالک اس مقام تے ٹورایا قبول سوائے غم شبیر دے بیا غم نہ دیکھو زاکری نظام دی پڑھائی میں حکیر دی نوکری خالق اپنی بارگاہ چ منظور فرماوے جڑے بیمار ان صدقہ بیمار کربلا دا مالک صحت کاملہ اجل عطا فرماوے ہر مجلس سے چرض کریں دراں بانیان دے حق دعا کیتی کرو کیونکہ بانی او میزبان ہے جاندے 14 مہمان ہوئے مالک میرے بھائیاں دی توفیقات وچ اضافہ فرما مالک انہاں دے گھراں تے رحمت نزول فرما مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرما اج دی بہت بڑی دعا ہر بندہ امین آکھے مالک مرن تو پہلے 14 دا زوار بنا بیت اللہ دی زیارت نصیب فرما ہادی برحق دا جل ظہور فرما اس قابل بنا کے بارہویں سرکار دی زیارت مشرف ہو سکیے ان ساریاں دعاواں دی مستجابت واسطے مل کے صلوات پڑھو تکلیف نہ سمجھو تو پھر بھی صلوات پڑھو ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ نورا کلو بنا بے مسائے بل حسان السلام تو وسلام مولا حسن المسموم وعلى حسين المظلوم ناراض نہ تھی کو کفن پوا نہ سکدی بی بی آدیے میرے ہاتھ رجھ گئے ہن رسیاں وچ ہاتھ پیر بنا نہ سکدی آباد رہاں آباد میں لکھ وار آدھ رہاں جڑی دعا قبلہ صاحب کتھاؤں مستجاب نہ ہوئے حسین دی مجلے سچوں دیے میں جھولی چاہ کے دعا منگدا ہر بندہ امین آکھے شالہ کوئی بھین بھرا دلاش تے مجبور ہو کے نہ آوے جویں حسین دی بھین بھرا دلاش تے مجبور ہو کے آئیے رو کیا دی کھڑیے ناراض نہ تھیویں میں اجڑی تھے تے کو کفن پوا نہ سکدی بی بی آدھی ہے میرے ہاتھ رجھ گئے ہن رسیاں وچ ہاتھ پیر بنا مرحبا مرحبا تھوڑے ویڑے آباد ہو میں تھوڑے ویڑے آباد ہو میں
میں بسم اللہ نوکراں لے دیا دیا راضی ہوں ناراض نہ تھی میں اجڑی تھے تے تک کفان پوا نہ سنگ دی بی بی آدھی میں دے ہاتھ رجھ گئے ہینا رسیاں ویچا ہاتھ پیر بڑا مرحبا نوکران نوکران اچھا نوکری سہی اے میرا کمال نہیں بھائی اسد عباس مومنین دے دل دا درد بانیاں دا خلوص میں لکھوارا دراواں ناراض میں بسم اللہ کراں ناراض نہ تھی میں اجڑی تے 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 کو کفان پوا نہ سنگ دی بی بی آدھی میں دے ہاتھ رجھ گئے اینا رسیاں وچا ہاتھ پیر بنا نہ سنگ دی او جڑی شام غریباں گزری ہے بی بی آدھی میں دی غربت دیکھ میں بینوں کے ہاتھ میات کو لا اچھا نوکراں علی دی اچھا نوکراں بسم اللہ بسم اللہ جڑے رون دی نیت نہ لائے او جڑی شام غریباں گزری ہے بی بی آدھی میں دی غربت دیکھ میں بینوں کے ہاتھ میت کو لا نہ سنگ دی علی دیا دیا تھوڑے تر ماں حسین جی تمہیں کسے دا مت آون جو سی آون جو بسم اللہ جڑے رومن دی نیت نہ لایو کثرت ذاکرین دی میں صرف دو جملے میں کڑی نال کڑی ملا کے بھائی شاید بھائی اسد عباس بھائی عمران تے تھوں وین کرن لگا او سے مالک تھلے بابے کو صحت دے وے 28 رجب دی بڈھی دی گرائی میرا گھر ہے میرا وطن نہیں میں جاندا تساں ادب نال بڑا پیار کریں دیو تے میرا دل چاہندا ہے میں ادب دے دو جملے تھوڑیاں زولیاں تک پہنچاواں 28 رجب دی بڈھی دی گرائی اکبر دی بارات مدینہ چھوڑے دو محرم نو اکبر دی بارات کربلا چاہیے 7ویں دی دیگر براتیاں دا کوئی اتنا رش ہوئے باراتی پانی پیندے رہن تے پردہ دار دسے رہ گئے میں بسم اللہ کر میں بسم اللہ کر اسے دا نام مجلے سے انو 10ویں دا ڈیہ چڑھ پیا حسین علی اکبر کو کھارے چاڑا جداں کدیں بنرے دی شادی ہوے نا جڑے روندے پیو پردہ دار پرانے زیور لہندن تے نویں زیور پہندن علی اکبر دیا ماما تے بھیڑا پرانے زیور کمیاں چ ورتا چھوڑے میرا اشارہ سمجھ سو کہیں بی بی زیور انج پاتن کہیں بی بی زیور انج پاتن بنرے دی چھوٹی بھیڑ ہوندی ہے لاڈڑی او چوکھے زیور پہندی ہے اکبر دی چھوٹی بھین کو این رنگ دے زیور پاتے نا ہر پردہ دار زیور لہا چھوڑے نا اکبر دی بھین آج بھی پا کے ستی ہوئی ہے آباد رامے نوکر سنگھ بسم اللہ جڑے رون دے پیو بازار سجدے رہے جڑی گھر رچ کدہ نہیں ٹری ترائی دی ہڑے کھڑی رہی بس وین پیا کرے نا انتظار نہ کراواں اللہ گوائے ان حالت کیڑی ہے حبش دی ملکہ تھوڑی روندیاں اکھاں کو انتظار نہ کرا تو سنجو جڑ گئے ہو بازار سجدے رہے جڑی گھر وچ کدہی نہیں ٹری اج ترائے دیہاڑے او کھڑی رہی حبش دی ملکہ روایت کریں دن ادن مک گیا بازار تے آ گیا دربار جتنا میں سوکھا پڑھے اوندے کول ودھ کے تساں سوکھا سنے اتنا سوکھا مکا نہیں حبش دی ملکہ روایت کریں دیئے ادھیے جدہ بازار مکہ نا او ویلے پتہ نہ لگدا
اکبر دی اماں کیڑی ہے، اصغر دی اماں کیڑی ہے، ظالم شراب دے نشیاں چ بیٹھا ہے، کئی گھنٹاں دے بعد پچھدا ہے دے کیڑی ہے آلیا، کیڑی ہے علی دی دھی، مرحبا مرحبا تھوڑے ویڑے آباد ہوئے، ظالم آدن جڑی ضعیفہ کھڑی ہے، ضعیفہ دی کن دے پچھو علی دی دھی ہے، ظالم آدن ونیو اجر رسالت دے ہوئے، اجر رسالت دے نینا حباج دی ملکہ بڑھڑے ہتھا دے جھلے دیئے، جڈائے پاس زخمی ہوئے وطین جھلے دیا دیا، میں کمارو آئے خالی ولی ہوئے مادیا دیا، آواز آدھے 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 مہبا، تھوڑے ویڑے آباد ہو میرا، تھوڑے ویڑے آباد ہو میرا، سونا گریا ہو گیا جڑے رون دے پیو، اللہ گوائے یزید دے نال ایک سفیر بیٹھا ہے، حبائی دا وسدا ہے جندا نام سعید ہے، ملکہ زنجبار دے چاچے دا پتر ہے، خون کو خون نال کشش ہوندی ہے، علی حسین فرمیندے لا اما جدا تو کو اجر رسالت ملدا ہے میں دے دیا اے سامنے والا حبشی روندا ہے، حبائی دی ملکہ رو کے فرمیندے لا سعید تو اے آدم میں سعیدا شالا تو میمونہ نہ ہو، بی بی آدھے کتھوں دا وسدہ آدھے ملک زنجبار، بی بی آدھے بادشاہ کون آدھے عاشق بوس، بی بی متیانہ نے پوچھا آدھے زندہ یا مر گیا، آدھے نو مر گیا ہے اوندی حقد ہی آئی، جیندی جتی ازاد دخت رکھی ہوئی آدھے نا پکن گئی ہے، آدھے نا مدینہ دے سی آدھے نا انا دے برتن دون دیئے انا دے جھاڑ مرحبا، تھوڑے ویڑے آبادوں میرا، اللہ گواہے ویلے ملکہ زنجبار دی آواز آئی ہے، اگر روحا میمونہ اسے دربار چمل ونی پہچان ویسے آدھے قیدے نہ ہوئے اسے گالدہ بدلا گنا، کجا شرابی دا دربار کجا ملکہ زنجبار، بی بی آدھے اچھا نہ بولا کلی نہیں دربار چیا لیا، آئی ہوئی گھینا نو بھر جا آیا نالے نگال ویچو رسیہ، واہ واہ آباد رہا میں آباد نوکرہ نوکرہ لی دیا دیا را دیا ویلا، اندے کلو کھمین کرے نا جڑے رومن دینیت نہ لائیو، اللہ گوائے ویلے 400 سپائی میں تلوار کدھیے، یزید سامنے نادن ملکہ زنجبار نو علی دیدھی وانگو بے وارس سمجھائیو، انو بے وارس دنا میں ویلے اپاس دے سر گھوڑے دی گردن چھوڑیے، اون جاتے آئے جتا مولا حسین دا سر را رو رو کیا دینا آوار سگائے، او اما فضا دے رو لگائی ای جائی زہرا دے ہیں نوال، کھل مرحبا مرحبا، آخری ویڑا نوکران نوکران لیدیا دھیا دور درازی رہا میرا، اللہ گوائے والے یزید کمبان لگی ہے، یزید آدھے او چادر مگاو جہندے جو سونے دیا تارا لگیا ہائیں، اللہ گوائے سید آدھے چادر رکھیا دے ونیا اپنی ملکہ نو چادر دے، اوہ ہوا کہ چادر کرے نا بیویاں چون کر ونیا، اوہ والے سید چادر چاہیے ملکہ زنجبار دے حتہ دے رکھیے، ملکہ زنجبار چادر زمین دے سٹیے، سیدہ دے کیوں نہ کرے دی رو رو کیا دے کیوے کرائیں لٹیا ہے برکا، او میں دیا لیا دا نو لاکھ ویچو جشا نو منا کے دور لہجی، علمان علمان نوکران بھائیاں کل، اچھا بھائیاں کل معافی مانگے، آخری بین جیلے روندے پھائیو، اللہ گوائے انہا حالت گھریے یزید کم دائے، یزید آدھے جلدی کرو دربار علیہ عورتہ سڑو، یہ عورتہ سڑیے نا دے ونجو علی دیدھی نو آکھو، جو آدھیے میں لکھنے نام کو بھیرا دا قطع
قتل معاف کر دے وے جیڑی باب نال کدی نہیں بولی اج یزید نال بولی اے رو رو کے آ دیا متا تو سمجھے او میں ماں کو دربار وچوں وال ویسا معافی مانگے تواڈی محبت کو زیادہ نازماں چاچا جی اگر میں وین سمجھا گی دا ہر بندے دے جگر جو ہے بلندو سی اس دربار وچ اک نبی دا صحابی ہے جڑا اکھاں تو نبی نہ ہے نال والے بندے دا منڈا ہلا گیا تے آدے میں کوئی وی لگدا ہے دربار وچ علی آ گئی ہے آدے علی نہیں آدے جے علی نہیں وت لے جا دسیندا ہے علی دا کوئی پتر ضرور ہے آدے شکر کر دے اکھاں کوئی نہیں پتر نہیں دربار جالی دی دھی آئی ہوئی ہے بھاویں جو نبی نہ کہے لے سجے جندا ہے کہے لے کھبے جندا ہے او دے مدینے چ مر گئی ہوے آ تیری جُتی دربار نہ آئی ہوے آ او دے تیرے تا 18 بھراں رو رو کے آ دے نہ پوچھ میں دے مک گئے مار او بھراں دے جدا شام غری ہپا مالک عبادت قبول فرمائے۔